غور کرو اور نوجوانوں ایک بات لے کر کے لے جایا جے شریعام میرے پیغمبر دیاں بغاوتاں کرن والا او نوجوان شریعام میرے پیغمبر دے سے جناب دین و مذاق بنان والا او نوجوان جیڑا کنجری نو نچائے تے کنجری دے ہوتے پیسے سٹھن والا او مسلمانوں جناب کتے گم ہو گئے ہو اور توڑا دین کتے چلا گیا توڑا مسلمان ہونا کتے چلا گیا اے نوجوان ہے مسلمانہ دے نعرے لگان والا لیکن مسلمانہ دیاں بیٹیاں نو نچائے گا اور نہ دے ہوتے پیسے سٹے گا اے جناب اے تیرا سکون جناب پاکستان دیاں کنجریاں انڈیا دیاں کنجریاں تیرا سکون بڑیاں ادھر صحابہ دا سکون دیکھ پیغمبر نو پوچھے کرتے سونے ہو کیڑی گل دسو جے متعلق سانو زندگی دے اندر سکون آ جائے سانو زندگی اندر سکون مل جائے اور کل قیامت دا دن ہوئے گا آؤ دسو مسلمانوں کل قیامت دا دن ہوئے گا پیغمبر علیہ السلام کھڑے ہوں گے آقا فرمان گے مسلمانوں اوے نوجوانوں غور کرو آقا علیہ السلام فرمان گے مسلمانوں اوے دنیا دے اندر میریاں کھلیاں بغاوتاں کرن والے ہو میریاں کھلیاں نہ فرمانیاں کرن والے ہو ادھر جیڑا میں دین تواڈے تک پہنچایا جیڑے میں مسائل تواڈے تک پہنچائے اے کم نہ کرے جے اے دے اندر جہنم ملے گی اے کم کرے جے اللہ تے لیا کر کے جنت اندر داخل کر دیں گے اللہ جنتاں دے مہمان بنا دیں گے ہن غور کرنا فیصلہ تیرے ہوتے ہو جوانا اوے فیصلہ تیرے ہوتے ہو مسلمانہ اوے فیصلہ تیرے ہوتے اوے مسلمان ہون دے نعرے لگان والے آج فیصلہ کر کے جایا جے فیصلہ کر کے جایا جے تیری میری خوشی ہوئے تیری میری غمی ہوئے اسی پیغمبر دے کتنے کو خیر خواہ بندے ہیں اسی پیغمبر دی کتنی کو اتباع کرنے ہیں اسی پیغمبر دے کتنے کو فرامین مطابق اپنی زندگی نو بسر کرنے ہیں لیکن ایسا مسلمان ہو اوے ڈوب کر کے مر جاؤ مسلمانہ اوے تیرا ستیہ ناس ہو جائے اوے مسلمانہ ادھر پیغمبر دے دین نو مذاق بنایا مسلمان نے پیغمبر دی نافرمانی کی دی ہے تے مسلمان نے کی دی ہے پیغمبر دے دین نو تماشا بنایا تے مسلمان نے بنایا ادھر جناب ہر چیز بیان ہوئے قرآن دے اندر سب کچھ موجود ہے او دے مطابق اے پیغمبر دی نافرمانی کرے گا ہے پیغمبر دی گل نو جن نے میں منیا ہی نہیں اور جیڑا بندہ ایک کام کرے ادھر کنجری نچ رہی ہے ویلا جا رہی ہیں ہم سونے ہو تسی آرڈر کرو میں لکھاں سوڑ دیا ہزاراں سوڑ دیا اگر دین والا جاؤ اچھا جی مولوی نے انہیں منگ لے ہیں مولوی نے انہیں پیسے دینے اے مسیح دے ہوتے انہیں خرچ کرنے اللہ دے راستے اندر انہیں خرچ کرنے لیکن آنا بھائیو اوے مسلمانہ اوے نوجوانہ مسلمانہ دے نعرے لگان والے جس طرح تو کنجری نو نچا کر کے سارے جناب پیسے سوڑ رہے ہیں میرے پیغمبر دی حدیث دے گول کرنا اپنے کولو کسے دا دل نہیں دکھا رہا کسے نو بیزدہ نہیں کر رہا میری گل نو کوئی محسوس نہ کرے اگر کرے گا بھی تے میرا کچھ نہیں کر سکے گا میں پیغمبر دی حدیث نو بیان کر رہا میرے پیغمبر نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا جیڑا بندہ جے دے نال محبت کردہ ہوئے گا جیڑا بندہ جے دے نال پیار کردہ ہوئے گا او بندہ او دے نال ہی ہوئے گا ایک بندہ پیغمبر دے نال محبت کرن والا پیغمبر دی صف دے اندر ہوئے گا ایک بندہ گلوکاراں دے نال محبت کرن والا انہاں دی صف اندر ہوئے گا ایک بندہ کنجریاں نال محبت کرن والا انہاں دی صف دے اندر ہوئے گا فیصلہ کرے جے ساڈی محبت پیغمبر دے نال یا جناب پاکستان دے نچل والیاں دے نال اور تیری میری محبت پیغمبر دے نال یا جناب مہک ملک دے نال تیری میری محبت پیغمبر دے نال یا انہاں خسریاں دے نال تیری میری محبت پیغمبر دے نال یا انہاں کنجریاں دے نال تیری میری محبت پیغمبر دے نال یا انہاں نچن والیاں دے نال سنو کل قیامت دا دن ہوئے گا میرے پیغمبر دی حدیث سے غور کرنا فرمایا ایسے لوگ او جناب انہاں دی صف دے اندر ہی ہون گے اسی کی سمجھا ہے اسی تماشا بنا رکھیا ہے جیڑا جی آئے وہی دل دے اندر کر لیا ہے نچا لیا ڈھول بینڈ باجا بجا لیا اوے بھائیو مینو کوئی نہیں اسی صرف پہنچانا ہے تاکہ کل قیامت دا دن ہوئے اللہ سانو اے نہ پوچھن ہاں بھائی تسی میرا دین ہی پہنچایا اسی دے ہی رو رو کے پٹ پٹ کر کے کہہ رہے ہیں ہاتھ بند کر کے کہہ رہے ہیں اوے مسلمانوں پیغمبر دے طور طریقے دے مطابق اپنی زندگی نو بسر کر لو ادھر جناب اسی پیغمبر دی حدیث نو کس طرح مننے ادھر جناب شادی دا ویلا ہویا میں
کسی نو تانا نہیں دے رہا، کسی نو میں نشانہ نہیں بنا رہا۔ ایک میں ایک بات سمجھانا چاہنا، ادھر جناب شادی دا ویلا ہویا، منڈا کہے گا ہاں جی میری شادی دے تے خسرے آ جان، نچن والیاں آ جان، میں انہاں دے اندر راضی ہاں۔ ادھر جناب یہ کہے گا میرے رشتہ دار ناراض ہوندے نے، کوئی شادی دے اندر آنے واسطے تیار نہیں، اگر میں کنجریاں نہ لے آواں، اگر میں ڈھول بینڈ باجے نہ لے آواں۔ ادھر جناب ہن غور کرنا، ادھر جناب یہ کہے گا اے لوگ ناراض ہوندے نے، ادھر ایک سائڈ تے پیغمبر دی حدیث ہے، ادھر جناب پیغمبر دی حدیث نو اے پردے پوش کر دے گا اور اپنے کامبے قبیلے والے دی منے گا، اپنے باپ نو راضی کرے گا، اپنے بھائی نو راضی کرے گا، اپنے رشتہ داراں نو راضی کرے گا۔ اوے بدبختا، اوے تینو پیغمبر دا فرمان بھول گیا، اوے بدبختا تینو اللہ دا قرآن بھول گیا، اوے بدبختا اوے تینو مسجداں بھول گئیاں، اوے تینو پیغمبر دا فرمان بھول گیا۔ تو رشتہ داراں نو راضی کر لیا، اپنے بیگانیاں نو راضی کر لیا۔ اوے مینوں دس، اوے مینوں دس گا قیامت والے دن تیرا ساتھی کون بنے گا؟ قبر دے اندر اوے تیرا ساتھی کون بنے گا؟ کیا یہ سارے رشتہ دار تینوں آ کر کے چھڑان گے؟ انہیں شادی اندر سانو خوش کیتا کنجریاں بلا کے، خسرے بلا کے، اے سانو خوش کرنے والا نا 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 نا۔ اوے دنیا دے تانے تے مینے، اوے دنیا دے بیزتے کرنے، اے دنیا اندر ہی رہ جان گے۔ اگر نال جائے گا تے پیغمبر دی محبت جائے گی۔ فیصلہ کرو، کرو ہاں فیصلہ۔ اج کیڑا بندہ ہے جیڑا پیغمبر نو راضی کرے اور رشتہ داراں نو دفع کر دے، پیغمبر نو راضی کرے، باپ دی بات نو دفع کر دے، پیغمبر نو راضی کرے، بھائی دی بات نو دفع کر دے، سارے نو کہے ہم میرے گھروں نکل جاؤ، کوئی ضرورت نہیں۔ جتھے پیغمبر دا فرمان آ گیا میرے واسطے کوئی عزیز نہیں ہے، میرے واسطے کوئی جناب عزیز ہے ہی کوئی نہیں جتھے پیغمبر دا فرمان آئے۔ لیکن اسی بدبخت ایسے ہاں، اسی انے سارے ہی آ جاؤ، تسی بھی آ جاؤ، پرلے بھی آ جاؤ، وہ بھی آ جان، سارے آ جان، اسی پیغمبر دی حدیث دا کے مذاق بنائیے اور پیغمبر دی حدیث دی بے حرمتی کریے۔ ایڈے اسی مسلمان ہاں، اور اے اسی مسلمان ہاں، اسی سارے رل مل کے پیغمبر دی نافرمانی کرانے ہاں، اور کل قیامت دا دن ہوئے گا اے پھر سارے ہی رل مل کے پھر جہنم نو ہی جان گے۔ سارے رل مل کر کے جڑے پیغمبر دی حدیثاں دا مذاق اڑان والے، پیغمبر دی شریعت دے مطابق جناب اے گلوکار، اے سب کچھ اے کرن والے، فرمایا پیغمبر علیہ السلام نے فرمایا کوئی کسی دے کم نہیں آئے گا، کوئی جناب کسی کو چھڑان والا نہیں ہوئے گا۔ اور اللہ معاف فرمائے کئی میں باپے ایسے دیکھے اور جناب پھر شادی دے موقع دے ہوتے ایسا کم کرن گے ہاں بھائی میرے کو آ جا، میرے کو بڑا پیسہ ہے اور میرے کو آ جا، لیکن اللہ نے اور چہرے دے ہوتے نور سجایا، اللہ نے چہرے دے ہوتے داڑھی ہے سجائی ہے، لیکن یہی داڑھی کنجریاں دے نال لگ جائے، اوے نچن والیاں دے نال لگ جائے، پھر مسلمان بنن دا کی فائدہ؟ اوے مسلمانیت دے اندر اوے زندگی بسر کرن دا کی فائدہ؟ اے باتاں بریاں کسی نو لگدیاں نے تے لگدیاں رہن لگیاں ہون گیاں، لیکن صحیح بات کراں گا اے انہاں چیزاں دے حوالے دین دا ذمہ دار ہاں لوگو۔ اوے میں نہیں دسنیاں تے کینے دسنیاں نے اوے میں تہاڈا ہو کر کے تانوں جہنم دا راستہ دکھاواں، میرے ورگا کوئی ظالم نہیں ہوئے گا۔ اگر میں تانوں سچی بات کر کے جنت دے اندر جان دا حقدار بناواں پھر میرے ورگا کوئی جناب خیر خواہ کوئی نہیں ہوئے گا۔ اس واسطے جیتے پیغمبر دی حدیث آ جائے، پیغمبر دا فرمان آ جائے، باپ رس جائے تے رس جائے، لوگ جناب رشتہ دار رس دینے تے رس جان، کوئی شادی دے اندر آئے یا نہ آئے سارے دفع ہو جان، لیکن پیغمبر دی حدیث تو کدے منہ نہ موڑیا جے، اوے پیغمبر دی مخالفت نہ کرایا جے، اللہ دی قسم ہے اوے برباد ہو جاؤ گے، اوے پیغمبر دی حدیث تو منہ نہ موڑیا جے، اللہ دی قسم ہے ذلت دے اندر چلے جاؤ گے، اوے پیغمبر دی شریعت دا مذاق نہ بنایا جے، اوے اللہ دی قسم ہے جہنم دے اندر چلے جاؤ گے۔ آسی شرعام بغاوتاں کرنے ہیں، شرعام جناب پیغمبر دی نافرمانی کرنے ہیں، صبح شام داڑھی دے ہوتے اس طرح چل رہے ہیں اور جناب حمام دے اندر اس طرح چل رہے ہیں، شرعام نبی دی سنت دا قتل کر کے اسی گندے گٹراں دے اندر سٹ رہے ہیں، اور پھر ساڑے نعرے کی نا اسی مسلمان ہاں کیڑے مسلمان ہاں؟ ذرا ذہن دے اندر سوچو ہاں بیسک کر کیے رہے ہیں اور کس موقع دے ہوتے کھڑے ہاں، شرعام قتل کر رہے ہیں۔ کوئی انڈیا دا گستاخ بولے او جی نبی دی گستاخی کر گیا لہذا انہوں قتل کر دیتا جائے، پھانسی تے لٹکا دیتا جائے، لیکن جیڑا مسلمان شرعام قتل کرے اس بندے نو کوئی کچھ کہنے واسطے تیار نہیں ہے، کوئی داڑھی مننے نو کہنے واسطے تیار نہیں بھی تو داڑھی رکھ لے، پیغمبر دی سنت نو رکھ لے اور پیغمبر دی شریعت دے مطابق زندگی نو بسر کر لے۔
نہیں کوئی نہیں کہنے والا ہو گیا، کیوں؟ اے ناراض ہو جائے گا، میرے گھر پتہ نہیں دوبارہ آئے گا یا نہیں آئے گا، میرا لین دین دے گا یا نہیں دے گا، تینوں لین دین دی فکر ہے لیکن پیغمبر دی حدیث نو بھلا چھڑیا، اے قرآن نو پردے پوش رکھ دیتا، اس قرآن دی اسی مسلمان ہو کر کے شرعام گستاخی کر رہے ہاں، اور اس قرآن نو اسی جھٹلا رہے ہاں، اس قرآن دا اسی مذاق اڑا رہے ہاں، کوئی پڑھے یا نہ پڑھے، کوئی جناب اپنی مرضی دے مطابق عمل کرے یا نہ کرے، ہاں کرنا کی ہے، کی کرنا ہے؟ اس قرآن نو آ کر کے دیکھو قرآن سانو کیڑی چیز دا حکم دے رہا ہے، قرآن سانو کی بیان فرما رہا ہے، حدیث سانو کی بیان فرما رہی ہے، پھر او دے مطابق عمل کرو، پھر میں دیکھنا اللہ دنیا اندروں ذلتاں اٹھا کر کے اللہ عزتاں نہ دے دین، اللہ تاجاں تے نہ بلندیاں نہ عطا کر دین، تے فرمایا پھر مینوں رب نہ کیا جے، لیکن ساڑھے طریقے کار ہی نہیں صحیح، سانو رب کولوں منگن دے طریقے ہی کوئی نہیں، اسی منگنے تے ہاں دعاواں تے کرنے ہیں، پر ساڑھے اللہ فلانی چیز عطا کر، پر ساڑھا خیال ہے کاروبار دے اندر، اللہ فلانی چیز عطا کر، پر ساڑھا خیال ہے یوٹیوب دے اندر، سانو فلانی چیز عطا کر، ساڑھے خیال باہر دے اندر، اسی رب کولوں منگن کی ڈے سانو پتہ ہی کوئی نہیں، اے ہے شریعت دا سی مذاق، شریعام مذاق اڑا رہے ہاں، کوئی داڑھی رکھے نہ رکھے، نماز پڑھے نہ پڑھے، اور جمعہ پڑھے نہ پڑھے، قرآن دی تلاوت کرے نہ کرے، پیغمبر دی حدیث نو مننے نہ مننے، اپنی من مرضی دا دین بنا لیا، فرمایا یہ لوگ ہون گے کل قیامت دا دن ہوئے گا، جڑا جے دے نال محبت کردہ ہوئے گا او دے نال ہی ہوئے گا، او دی صف دے اندر کھڑا ہوئے گا، او مسلمانو مسلمانیت دے اندر آ جاؤ، پیغمبر دی فرامین دے مطابق زندگی بسر کرنے والے بن جاؤ، انشاءاللہ اللہ دنیا اور آخرت دی عزتاں عطا کر دیں گے، دعا اللہ سن ایمان اندر اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے، آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔